سلسلہ جڑا ہے وہ مزید بہتر ہو جاتا. لہٰذا یہ گزارش ہے کہ تمام پیر بھائی، تمام دوست احباب اس دے وچ جمعۃ المبارک دی بھی ایک تربیتی نشست ہے. حضور خواجہ صاحب غریب نواز دے آستانے دا آپ دا یہ طریقہ مبارک ہے کہ ہمیشہ سکھاون والا ماحول رکھیا ہے. ہن ویکھو نا، حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن شریف والے، سخی سلطان باہو رحمت اللہ علیہ، اور حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ، حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ، حضرت مولانا روم رحمت اللہ علیہ دا ذکر حافظ محمد رضا صاحب کر رہے ہیں، تے علامہ اقبال رحمت اللہ علیہ دا ذکر کر رہے ہیں. یہ تمام بزرگان دین، انہاں نے کسے نے فارسی دے اندر اپنے کلام لکھے، کسے نے پنجابی دے اندر اپنے کلام لکھے، کسے نے کشمیری دے اندر اپنے کلام لکھے، کسے نے سرائکی دے اندر اپنے کلام لکھے. مقصد انہاں دے جتنے بھی کلام ہیں انہاں دا مفہوم اور انہاں دا مقصد تسی مطالعہ کر کے اپنی ریسرچ کر کے ویکھ لو کہ لوگاں تک قرآن و سنت دا پیغام پہنچانا ہے. مقصد سب دا ایک ہی رہا ہے کہ خلق خدا دا تعلق جڑا ہے، مخلوق خدا دا تعلق جڑا ہے، وہ خالق خدا دے نال، خالق دے نال مخلوق دا تعلق جوڑیا جاوے، لوگاں نو اللہ کریم نال جوڑیا جاوے. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. اس دے بارے اس دے اندر تسی مزید اگر جاؤ تے اللہ والے دی پہچان ہی یہ ہے کہ وہ اللہ نال ملاندا ہے. اگر توانو کوئی اللہ دا بندہ نظر آئے اور وہ دنیا نال ملاندا پھرے تے سمجھو کہ وہ اللہ والا نہیں ہے، وہ دنیا دار ہے، وہ توانو دنیا دی طرف لے کے جا رہا ہے، وہ تواڈا دنیا دی طرف رخ کر رہا ہے، تے وہ اللہ والیاں دا سلسلہ جڑا ہوندا ہے وہ اللہ نال ملانا اصل انہاں دا مقصد ہوندا ہے. حضور خواجہ صاحب غریب نواز فرماندے آن کہ ساڈا کام تا اتنا ہی ہے کہ جدو ساڈے کول کوئی بندہ ایسا آ جاوے جڑا رب کریم نو بھولیا ہووے، اسی اونوں اوندا رب یاد کرا دینے ہیں. تے جڑا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بوआ بھولے ہوئے ہوئے، اسی اونوں حضور علیہ السلام دا بوआ یاد کرا دینے ہیں. اور اگر کوئی اونوں بوआ یاد کرا دینے ہیں، اون دا رخ مدینے پاک اللہ موڑ دینے ہیں، اگاں اون دی شریعت بھی ٹھیک ہو جاندی ہے، اون دی طریقت بھی ٹھیک ہو جاندی ہے. اور جدو اندر محبت پیدا ہوندی ہے تے پھر ظاہر بھی اپنے آپ محبوب دے رنگ وچ رنگیا جاندا. لہذا ایک ایسا شخص، لہذا یہ تربیتی ماحول ہے. اے جتنے بھی تسی حضرات تشریف لے کے آمدے ہو، حالانکہ ایتھے حالی انتظامات اتنے مطلب کہ وسیع نہیں، لیکن ویکھو کہ دور دراز تو پیر بھائی جمعۃ المبارک پڑھن واسطے تشریف لے کے آمدن، اور او موسم جس طرح دا بھی ہوئے، رستے جس طرح دے بھی ہوئیں، لیکن پیر بھائیاں دی کوشش ہوندی ہے زیادہ تر کہ اسی اپنے پیر خانے تے جا کے جمعہ پڑھیے. تے تسی جدو ایتھے تشریف لے آندے ہو تے مقصد یہ ہوندا ہے کہ تسی کوئی گل ایسی اپنے پلے بن کے جاؤ جس دے نال تواڈی دنیا بھی بہتر ہو جاوے، تواڈی آخرت بھی بہتر ہو جائے. تے ایک تاں میں گزارش کرساں کہ نماز دا قیام کریے. جو حضرات نماز غفلت کر دیں، میں ایک گزارش کرساں کہ غیرت والا انسان جڑا ہے وہ نماز قضا نہیں کردا، نماز دی غفلت نہیں کردا. کیونکہ جو غیرت مند مسلمان ہے اس دی غیرت ایک گوارا نہیں کر دی کہ او سوائے اللہ کریم تو کسے ہور دے سامنے جھکے. ایک غیرت مند مسلمان دی غیرت گوارا نہیں کر دی کہ میں اللہ تعالی دی بارگاہ تو علاوہ میں کسے دے سامنے اپنا سر جھکاواں.
وہ شاعر نے لکھا ہے نا کہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے 1000 سجدے سے آدمی کو دیتا ہے نجات. کہ ایک سجدہ جنوں تو نہیں مناسب سمجھدا کرنا تینوں اے پتہ نہیں کہ 1000 سجدیاں تو تینوں وہ بچا لیندا. تے لہذا اس واسطے سجدہ جو ہے وہ لازم ہے، اور اگر سجدہ عشق ہو جائے تو پھر رسم شبیری ادا ہو جاندی ہے. رسم امام علی مقام امام حسین علیہ السلام پاک دی وہ کربلا دی رسم ادا ہو جاندی ہے اگر سجدہ عشق ادا ہو گیا. اس سجدے دی اہمیت تا سانو کربلا دے وچ آقا حسین نے دس دیتی کہ لوگ پتہ نہیں کس حالت دے وچ آرام دے ماحول وچ سجدہ کرنا لوگاں نو کئیاں نو توفیق نہیں ہوندی، لیکن امام علی مقام امام حسین علیہ السلام پاک نے تیراں دی چھان تھلے نماز پڑھ کے کربلا دی تپتی ریت تے نماز پڑھ کے پھر حالت نماز اور حالت سجدہ دے اندر شہادت آپ نو اللہ نے عطا فرمائی اور آپ نے حاصل کیتی شہادت، اور اس وقت بھی آپ نماز اور آپ سجدے دے اندر. تے اس سجدے دی اہمیت دا اندازہ تا کربلا نو ویکھ کے سجدے دی اہمیت دا سانو پتہ چلدا ہے. اور پھر حضور علیہ السلام دا وہ سجدہ طویل کرنا بھی یاد آ جاندہ ہے کہ اس ہستی دی خاطر حضور نے سجدہ اپنا طویل فرمایا جنہاں نے اس طرح سجدے کرنے ہاں. حضور علیہ السلام نو پتہ ہا کہ انہاں تیراں دی چھان تھلے بھی سجدہ کرنا ہے، انہاں نے کربلا دی تپتی ریت تے بھی سجدہ کرنا ہے، انہاں نے جناب والا انہاں نے حالت سجدہ دے اندر انہاں نے شہادت حاصل کرنی ہے. لہٰذا اس واسطے حضور علیہ السلام نے انہاں دی خاطر انہاں دی محبت دی خاطر انہاں نے سجدے نو بھی طویل فرمایا. لہٰذا میرے پیر بھائیو ترج بیٹھے ہو، کوئی جناب تسی کوئی سیاسی سماجی محفل دے اندر بیٹھے ہو، تسی جناب والا کسے بھی پرے پنچایت دے وچ بیٹھے ہو، تسی جناب کوئی اپنی دکان تے بیٹھے ہو، جدوں وقت نماز آ جائے تے دنیا دے تمام معاملات تو بندہ اس ویلے اجازت لے لوے اور اللہ رب العزت دی بارگاہ چ حاضر ہو جائے. لہٰذا سجدے دی بڑی اہمیت ہے. میں اپنے پیر بھائیاں نو اپنے تمام دوست احباب نو ایک گزارش کرساں کہ واقعی حسینی آئے تے حسین پاک اللہ سجدہ ضرور دیتا کریے تے اس واسطے نماز دا قیام کیتا کرو اور علم دوست بنو. علم دوست بنو اس انداز دے وچ علم دوست بنو کہ جتھے دین اسلام دا علم سنایا جائے او علم حاصل کرو. اکثر حضرات ہیں میں سمجھنا کہ ہر بندے دے اندر ایتا انسان قبر تک بندہ علم حاصل کردہ رہندا ہے. اگر کسی چیز دی ساڑے اندر کمی ہے تے سانو کسی بھی عمر دے وچ کوئی بزرگ ہے اگر وہ نماز نہیں انہوں یاد یا نماز دے حوالے نال انہوں شریعت مطہرہ دے علم دے حوالے نال انہوں دے ذہن وچ کوئی کمی ہے تے او جناب والا او اگر نماز کسے کل جاندہ ہے او علماء کرام دی محفل جا کے اپنی او علمی کمزوری دور کردہ ہے تے ان دی عزت ہے، ان دی کوئی بےزتی نہیں ہے. میں سمجھنا کہ عمر کسی بھی حصے دے وچ کسی بھی حصے دے اندر عمر دے حصے دے اندر اگر توانو یہ خیال آ جائے توانو یہ یاد آ جائے کہ بھئی میں اپنی دینی تعلیم جڑی ہے میں اپنا علمی حوالے نال کمزوری ہے تے میں اس کمزوری نو دور کراں، میں اپنی نماز نو دوبارہ اچھے طریقے نال یاد کراں، میں شرعی مسائل جڑے ہیں نو دوبارہ اچھے طریقے نال سمجھاں اور انہاں تے عمل کراں تے تواڈی عزت ہے. اس بندے دی تعریف کرو، اس دا قطن مذاق نہ بناؤ کہ جناب انہوں پتہ نہیں، بلکہ اے شکر ادا کرنا چاہیے کہ وہ باشعور انسان ہے. کئی ایسے جاہل ہیں جڑے اپنے جہالت تے اڑے رہندے ہیں تے جناب والا وہ اے شرعی مسائل نو سیکھنا اور انہاں تے عمل کرنا جڑا ہے اپنی وہ توہین سمجھ لیندے ہیں تے او دور رہندے ہیں تے او غفلت دا شکار رہندے ہیں. لہذا میرے پیر بھائیو یہ چیزاں بڑیاں ضروری ہیں
اپنے کسی بھی تسی عمر دے حصے دے وچ ہوو، کوئی بھی تہاڈا معاملہ ہوئے تے علم جڑا ہے وہ حاصل کرو، نماز دا قیام کرو اور اپنے اندر اچھا اخلاق پیدا کرو، صبر پیدا کرو۔ میں ایک اکثر میں ویکھنا کہ چھوٹے وڈے دا ادب جڑا ہے وہ اس دور دے وچ ختم ہوندا جا رہا ہے۔ یہ بڑی بری بات ہے کہ کوئی اپنا حق منگے، یہ تو اوندا حق ہے، لیکن حق منگدا منگدا بدتمیز ہو جائے، بد اخلاق ہو جائے، یہ بہت بری بات۔ اگر تسی کسی بھی جگہ تے اپنا حق مانگ رہے ہو، ساڑے ایک بدتمیزی والا ماحول جڑا ہے نہیں ہونا چاہیے۔ ہن ایک چاچے تے بھتریے دا معاملہ آیا تے او بھتیجے نے چاچے نو گال کٹ دیتی تے اس دے وچ اے اچھی بات نہیں کہ جناب اگر وہ بھتیجا اپنا حق مانگ رہا ہے تے حق منگنا اوندا حق آئی، لیکن گال کڈنا اوندا حق نہیں آئی۔ لہٰذا میرے پیر بھائیوں، میرے بزرگوں، میرے تمام پیر بھائیوں، اپنے اخلاق اچھے کرو۔ اگر تہاڈا کسے بندے نال اختلاف ہے تے اختلاف بھی نقطے دی حد تک رکھو، اختلاف دے بھی طریقے ہوندے نے، گالی گلوچ دا جڑا ماحول ہے یہ نہیں رکھنا چاہیے۔ اپنے اخلاق نو اچھا رکھو۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرماوے، اور جمعۃ المبارک تے جتنے پیر بھائی تشریف لے کے آئے ہو، اللہ تعالیٰ تہاڈا آنا قبول کرے۔ اللہ تعالیٰ ساڈا اپنے شیخ کامل دی بارگاہ وچ حاضری قبول فرمائے۔ اللہ تعالیٰ سانو اپنے پیر کامل دی نسبت دے نال مدینہ پاک دا حاضری بھی نصیب فرمائے، ظاہری اور باطنی حاضری نصیب بھی فرمائے۔ سانو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی اللہ تعالیٰ حضوری نصیب فرماوے، اور حضور علیہ السلام دی حضوری جس بندے نو مل گئی اون دے واسطے شعر ہی کافی ہے کہ یا رسول اللہ تیری معراج کے تو لوح قلم تک پہنچا، یا رسول اللہ تیری معراج کے تو لوح قلم تک پہنچا، اور میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا۔ میری یہی معراج ہے کہ میرے آقا میں جناب دے قدمہ نال وابستہ ہو گیا، میں آپ دی بارگاہ وچ پہنچ گیا، میرے واسطے ہی معراج ہے۔ اگے تسی جانو اور تہاڈا کام جانے، ساڈا تا حضور تہاڈے قدمہ تک آنا کام آ۔ لہٰذا میرے پیر بھائیو، حضور علیہ السلام دی محبت جڑی ہے یہ ساڈے واسطے بہت بڑا سرمایہ ہے، ساڈے واسطے اللہ دا انعام ہے۔ ساڈے بزرگاں نے سانو طریقہ ہی، سانو تبلیغ دا انداز ہی وہ دتا ہے جس دے وچ عشق رسول دا نور موجود ہے، اور عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ادب صحابہ کرام بھی ہے، مودت اہل بیت بھی ہے، تعظیم اولیاء کرام بھی ہے، اور اللہ رب العزت دی وحدانیت بھی ہے، اس دی ذات، اس دی توحید جڑی ہے او اسی اسی طرح کہ میں تیرے قدم تک پہنچا۔ میری یہی معراج ہے کہ میرے آقا میں جناب دے قدمہ نال وابستہ ہو گیا، میں آپ دی بارگاہ وچ پہنچ گیا، میرے واسطے ہی معراج ہے۔ اگے تسی جانو اور تہاڈا کام جانے، ساڈا تا حضور تہاڈے قدمہ تک آنا کام آ۔ لہٰذا میرے پیر بھائیو، حضور علیہ السلام دی محبت جڑی ہے یہ ساڈے واسطے بہت بڑا سرمایہ ہے، ساڈے واسطے اللہ دا انعام ہے۔ ساڈے بزرگاں نے سانو طریقہ ہی، سانو تبلیغ دا انداز ہی وہ دتا ہے جس دے وچ عشق رسول دا نور موجود ہے، اور عشق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر ادب صحابہ کرام بھی ہے، مودت اہل بیت بھی ہے، تعظیم اولیاء کرام بھی ہے، اور اللہ رب العزت دی وحدانیت بھی ہے، اس دی ذات، اس دی توحید جڑی ہے او اسی اسی طرح اللہ تعالیٰ دی ذات نال اپنا تعلق قائم کرنا ہے جس طرح سرکار نے سانو دسیا، حضور نے سانو طریقہ عطا فرمایا کہ اللہ رب العزت نو اس طرح مننا ہے، اللہ کریم نال اس طرح تعلق اپنا قائم رکھنا ہے۔ سانو سارا کوئی تا حضور علیہ السلام دی بارگاہ چ ملیا، لہذا اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرماوے۔ اور میں تمام پیر بھائیاں نو بڑا سلام پیش کرنا، اور ماشاءاللہ اللہ تعالیٰ تواڈے سب تے اپنا کرم فرمائے۔ ایک ضروری اعلان ہے
माशाअल्लाह मैं दो चीज़ां मैं दस चुकिया। एक तां कारी ताहिर साहब मदरसे दे अकैडमी दे नाजिम हैं, बतौर नाजिम अगर किसी ने मुलाकात करनी होवे ते कारी ताहिर साहब नाल मुलाकात करे। अगर इंतजामी मामलात दे विच मुलाकात करनी होवे ते उस्ताद सिकंदर साहब दफ्तर दे अंदर मौजूद होंदे और नाल हाजी नज़र साहब ओ मौजूद होंदे। इन्हां दोवां दी मैं इन्हां नूं ये मैं गुजारिश कीती है कि तुसी दोवें बुजुर्ग शख्सियात हो ते इत्थे दफ्तर दे अंदर टाइम दिता करो और इंशाअल्लाह तमाम पीर भाइयां नूं हर वेले ये मुलाकात वास्ते हाजिर हो सन। कल एक पीर भाई आया, उन्होंने ब्लड दे हवाले नाल चाहिदा हा, उन्होंने कोई ब्लड दी जरूरत आई तो वो बेली इत्थे आए ते मैं बड़ा राजी होया कि दफ्तर दे विच ओ बल्कि मैं उन्होंने भेजा तो वो कंप्यूटर चों ओ जिस जगह दा मकामी हाई उस दे मकामी पिंड दे लोगां दे ब्लड ग्रुप उन्होंने लिस्ट बना के दिती गई, उन्होंने फोन नंबर दिते गए कि तेनू अगर बी पॉजिटिव ब्लड ग्रुप चाहिए तो वो बी पॉजिटिव ब्लड ग्रुप जिहड़ा है वो तुहाडे पिंड दे विच फलां फलां बंदे दा ए ब्लड ग्रुप है और उसका ए नंबर है। उन्होंने एक लिस्ट बना के दिती गई और माशाअल्लाह वो बिली बड़ा राजी गया। वो मैनू जानदे होए मिल के गया, उन्हें कहा हजूर है वेखो कि मैनू लिस्ट मिल गई है तो हुणे मेरे नाल ही लोग रहिंदे हैं, लेकिन मैनू पता नहीं आई कि इन्हां दा ब्लड हाई ग्रुप ते मैनू इस चीज दा इलम नहीं आई ते मैनू इथों दरबार शरीफ तो रिकॉर्ड मिलिया है तो हुण मैं जाके उन्हां नाल राबते करदा पिया। ते बड़ा अच्छा तरीका है, इस तरीके दे नाल ये सारी जिहड़ी खिदमात है ये तो आगाज है और इंशाअल्लाह ये आगाज है। पिछले दिना एक थैलेसीमिया वाला बच्चा भी आया, वो भी मैं कारी साहब नू दस्या। इस तरह इंतजामी तौर ते जिहड़े मामलात हैं, क्योंकि ये खिदमत खल्क और तबलीग दीन दा मिशन जिहड़ा साडे जिम्मे लगा है, असी ओनू लैके चलना है, असी इस मिशन दी खिदमत करनी है और इस कारे खैर नू अगे बढ़ाना है। और जनाब ये गुजारिश है कि जेड़े पीर भाई तकरीबन 8-9 हज़ार पीर भाई मैनू हाफिज ताहिर साहब ने दस्या है कि 8-9 हज़ार के करीब पीर भाई रजिस्टर्ड हो चुके हैं, लेकिन ये बहुत थोड़े हैं। एक तो वो 8-9 हज़ार बंदे नाल राबता जिहड़ा है टेलीफोन के जरिए एक मोबाइल के जरिए वो राबता बहाल करने की जिम्मेदारी भी उस्ताद सिकंदर साहब ते कारी ताहिर साहब नू मैं दिती है। ते नाल जेड़े लोग रिकॉर्ड विच शामिल नहीं हो, क्योंकि रिकॉर्ड हुण बनना शुरू होया है ते तमाम पीर भाइयां नू ऐलान है कि हर जुमातुल मुबारक ते अपना आईडी कार्ड लेके आए करो और बाकायदा दाइमुल हजूरी इस्लामिक फाउंडेशन दे मेंबर बनो, रुकन बनो और रजिस्टर्ड होवो और इस तरीके इस तंजीम दा हिस्सा बनो और इंशाअल्लाह इहदे हुण दफ्तर भी कायम हो सन और उन्हां दफ्तरां दे क़याम दे विच भी अपना